ڈولی ڈولی۔ اودوں جا وسیب مردا اے، جدوں مر جائے اوہدی بولی۔ ہن میں سدا دینا واں علی عدنان، 12ویں جماعت دے پڑھاکو نوں، اوہ آؤن اور اپنی ماں بولی بارے گل بات کرن۔ علی عدنان، 12ویں جماعت۔ تیری ماں بولی اے بیبا، ککھاں وانگ نہ رول پنجابی۔ تیری ماں بولی اے بیبا، ککھاں وانگ نہ رول پنجابی۔ پڑھ پنجابی، لکھ پنجابی، غیرت مندا بول پنجابی۔ آبادی دے لحاظ نال پنجاب سب توں وڈا صوبہ ہے۔ اس دھرتی تے وگن والے پنج دریاواں دی مناسبت دے نال اس دھرتی نوں پنجاب آکھیا جاندا ہے۔ اس دھرتی تے بولی جان والی زبان نوں پنجابی زبان آکھیا جاندا ہے، جو اپنے امیر ادب، سوہنی ثقافت تے رسم و رواج پاروں دنیا وچ اک اچی تھاں رکھدی ہے۔ پنجابی زبان دیاں جڑاں قبل از مسیح تک اپڑدیاں نیں۔ سب توں پہلے اس دھرتی تے آریہ آئے تے انہاں نے اپنی مذہبی کتاب رگ وید لکھی۔ اس توں بعد دوجیاں قوماں آئیاں جنہاں نے اس دھرتی تے اور اس دھرتی دے ادب اور زبان تے اپنے ڈونگھے اثرات پائے۔ ایہہ گل پنجابی زبان دی گہرائی نوں ظاہر کردی ہے۔ انج باہروں آن والی لفظاولی دی وجہ توں اس زبان دے وچ دوجیاں زباناں دے لفظ وی شامل ہوئے گئے، جس دے نال پنجابی دے وچ وسیع لفظاں دا اضافہ ہوندا گیا۔ اگر پنجابی ادب اور زبان ول جھاتی ماردے ہاں تے اوہدے وچ سانوں نثر تے شاعری دیاں بے شمار صنفاں وکھالی دیندیاں نیں، جنہاں وچوں کجھ صنفاں دوسریاں زباناں دے ادب توں پنجابی ادب ول آئیاں نیں تے کجھ اس دھرتی دیاں خالص صنفاں نیں جنہاں دا وجود سانوں کسے دوسرے ادب وچ نہیں ملدا۔ پنجابی دنیا بھر دیاں بولیاں جان والیاں زباناں وچ نوویں تھاں اتے۔ پاکستان تے بھارتی پنجاب توں وکھ ایہہ زبان کینیڈا تے ہور وی کئی ملکاں وچ بولی تے سمجھی جاندی ہے۔ اس زبان دی اہمیت دا اندازہ اس گل توں وی لایا جا سکدا ہے کہ 6 کروڑ پاکستانیاں دی مادری زبان ہے۔ بزرگانِ دین نے اس زبان دے وچ اسلام دی تبلیغ دا کم کیتا، جس پاروں ایتھے وسن والے لوک وڈی گنتی وچ مسلمان ہوئے۔ وارث شاہ، فضل شاہ، ہاشم شاہ، میاں محمد بخش تے ہور کئی اچے شاعراں نے اس زبان دی پریم کہانیاں نوں انج بیان کیتا ہے کہ انہاں وچ لوکاں لئی دلچسپی دا سامان ہون دے نال نال زندگی نوں سوکھا بنان لئی چنگیاں گلاں وی دسیاں گئیاں نیں۔ ماں بولی جے بھل جاؤ گے، ککھاں وانگوں رول جاؤ گے۔ اج بڑے افسوس نال آکھنا پیندا ہے کہ جس زبان دے وچ شاہ حسین، میاں محمد بخش، خواجہ غلام فرید اور بلھے شاہ نے فلسفہ وحدت الوجود دسیا، بابا فرید نے پیار، محبت تے احترام انسانیت دا درس دتا، ہاشم شاہ، فضل شاہ، وارث شاہ تے میاں محمد بخش ورگے شاعراں نے رومانوی قصے لکھے۔ اج اسی اس زبان نوں ایہہ آکھ کے ایہہ سکھاں دی زبان آ وسار بیٹھے ہاں اور اپنے آپ نوں پڑھیا لکھیا ثابت کرن لئی اردو تے انگریزی دا سہارا لیندے ہاں، جس دا نتیجہ ایہہ نکلیا ہے کہ اسی اپنی زبان توں دور ہون دے نال نال اپنی ثقافت تے روایات توں دور ہو گئے ہاں۔ ہاں، کہ اج اسی چاہندے ہاں کہ اس دھرتی تے امن و امان قائم ہووے، پیار محبت والی فضا پہلے ورگی ہووے، تے سانوں اس زبان وچ لکھے گئے ادب اور خاص کر صوفیانہ ادب نوں عام کرنا پوے گا۔ اور ایہہ اودوں ہی ممکن ہے جدوں اسی سارے گل بات پنجابی زبان وچ کراں گے، جدوں اس زبان نوں روزگار دے نال جوڑیا جاوے گا، جدوں اس زبان نوں پرنٹڈ تے الیکٹرانک میڈیا دی زبان بنایا جاوے گا۔ ساڈی حکومت کولوں منگ اے کہ پاکستان دی سب توں وڈی زبان پنجابی زبان نوں اوہدا جائز مقام دیون دے لئی فوری طور تے پنجاب دے تعلیمی اداریاں دے وچ پڑھان دا بندوبست کرے۔ مقابلے دے امتحاناں لئی اس زبان نوں ذریعہ امتحان قرار دتا جاوے اور اس زبان دے کھلار دے لئی پرنٹڈ تے الیکٹرانک میڈیا، ٹی وی، اخباراں اور ریڈیو دے راہیں زیادہ توں زیادہ وقت دتا جاوے۔ بقول حکیم شیر محمد ناصر، کل نوں کہوے نہ کوئی زبان والا، کل نوں کہوے نہ کوئی زبان والا، بے زبانیا تیری زبان کوئی نہیں۔